تایا، ویسے میں جنی تیری خدمت کیتی اے نا، ہائے، مینوں پھل پھل نئیں ملیا۔ اوئے مٹھیا، تینوں پھل وی ملے گا۔ سویرے تڑکے اٹھ کے سبزی منڈی جائیں، لبھ جائے گا اوتھوں تینوں۔ اچھا تایا، تیریاں اوہی پٹھیاں گلاں ای آ۔ پتا نئیں کیہڑے زمانے دا تایا توں یار ساڈا۔ ہالے دو ہتھ مارے، میں بڑیاں خدمتاں کیتیاں۔ کاہدیاں خدمتاں کیتیاں؟ تایا، اچھا بکرا ویسے سوہنا مل گیا ہے نا تایا؟ ہاں مٹھیا۔ آ دیکھ لے، تیرے پلے کوئی پیسہ نئیں لگا۔ مطلب پتاں نے لیا کے دتا تایا، بچیاں نے لیا کے دتا، توں کیہڑا کولوں لیاندا؟ اولاد ای کردی۔ تے تایا میری سن لے گل ہن۔ میں جنی تیری خدمت کیتی آ نا، مینوں پنج پاوے تے نال اک منجی، پنجواں پاوا میں اپنی لت لاہ کے دے دیاں۔ چار تاں اوہدے ٹوٹل آ۔ تھوڑا پچھے اوہ کی آ؟ اوئے اوہ پوچھ لمکن ڈئی آ۔ اوئے مٹھیا، کیوں پاگل ہو گیا؟ مینوں اوہ وی پاوا ای لگدا سی۔ تایا چلو جو وی، چار پاوے ہوندے۔ چار پاوے، کھل، اوہ جیہڑی تلی، سری تے اینا کو گوشت، بس۔ ایہہ میں ہاتھی لیاندا ایتھے اینا گوشت؟ دل وڈا ہونا چاہیدا، دل کھلا ہونا چاہیدا بندے دا۔ تیری تاں نیت ای ماڑی آ۔ او نالے میں مٹھیا ایہنوں ویچن واسطے لیاندا ای۔ تیں ویچنا؟ اوئے آہو، ویچنا ای۔ کیوں؟ او دو لیاندے ای، اک میں بنھیا گھر قربانی لئی۔ آ میں کہیا ذرا بئی ایہنوں ذرا کوئی دیہاڑی کوئی لبھ جو، چار چھلڑ لبھ جان گے۔ تایا جی، اگر تسی ایہنوں منڈی لے کے جاؤ نا، تے مینوں لگدا فیر وک جانا تہاڈا۔ ایہہ ویچنا کاہتوں تایا؟ او ویچنا ای آ، تسی آ گئے جے ہن، میں ویچنا ای آ ایہنوں۔ ایہنوں ویچنا تایا؟ اوئے آہو ویچنا، ہور میں پڑھا کے ایہنوں ڈاکٹر بناؤنا؟ میری سمجھ نئیں گل آؤن ڈئی تایا جی، تسی ایہنوں ویچنا کاہتوں آ؟ جے ایہنوں ویچنا ای آ، تے ایہنوں ویچنا؟ او مٹھیا، مینوں ای مخول کری جان ڈیا، ویچنا، تینوں میں تن دفعہ دسیا ویچنا اے۔ تے آہ چھٹے کاہتوں پئے تے آہ چاکلیٹ کلر دے؟ ایہہ پان کھاندا ای، چھٹے پئے۔ اپنے تے تھک لیاندے۔ او ڈیزائن اے، مالک ولوں قدرت والے نے ایہدا ڈیزائن بنایا۔ ایہہ اتوں ای ایداں آیا کہ آپ بنوایا ڈیزائن؟ نئیں، ایتھوں ٹھپا لوایا میں چونک چوں۔ تایا بے زبان آ توں، پتا نئیں کی سلوک کرن ڈیا، نہ توں پٹھے پاؤن ڈیا، مینگنا وی نئیں کرن ڈیا ایہہ۔ ایہدا پاسورڈ میں بھل گیا، مینگنا بند ہوئیاں ایہدیاں۔ آ لے، آ گیا ای۔ آ فرید آ گیا تایا۔ اوئے آ جا فریدا۔ السلام۔ اوئے آیا فریدا۔ مبارک ہووے تایا۔ خیر ملامک۔ آہ کی آیا تایا؟ پچھلی واری تے توں صبر کیتا سی، ایس واری بکرا کرن لگا۔ او نئیں فریدا، ایہہ میں ویچنا آ۔ او تایا، مینوں ایہہ دس، ایہہ کمزوری چ فرسٹ آیا وا بئی توں ایہنوں لے لیا وا، تینوں پتا ای نئیں ہے۔ او دھوتی کھائی جانا کدی، تینوں میں اگے وی، اگے میرے دو کچھے کھا گیا۔ اوہنوں کجھ پاویں تاں تایا فیر ای آ، نہ کوئی پٹھا نظر آؤن ڈیا، نہ کوئی پٹھے دا نشان، نہ کوئی ہریائی لاگے، مینگنا وی نئیں ہیگیاں۔ کجھ کھاوے تاں مینگنا کرے۔ مبارک ہووے، مبارک ہووے مٹھیا۔ ہاں۔ اوئے آپاں وی پیسے پا کے نا تے ایس واری آنڈے دو لے آئیے، اوہناں دے والدین دا آپاں کوئی نہ قربانی دے لاں گے۔ بھا جی آنڈے ٹھیک اے، جے ایہو جیہا بکرا لیا کے وی لوکاں کول گلاں ای سننیاں وا، تاں ایہنوں کوئی شرم نئیں آؤن ڈئی۔ تایا بس۔ ہاں مٹھیا، چھوٹا گوشت ودھیا۔ ماشاءاللہ، باقی میرا اینا کو رکھ لئیں۔ چل تیرا اینا کو اے، اینا کو رکھ لے، اینا کو اے، کتے ادھا کلو گوشت ہوندا۔ تایا، مینوں ایہہ دس، کنے کو دا لبھ گیا ماشاءاللہ؟ ایہہ بس سولا ای لبھ گیا۔ اچھا اچھا، ایہہ دوندا؟ نئیں، ایہہ رات نوں روندا تے دوندا ای آ تے قربانی لئی لیا میں۔ فریدا، کدھر تر پیا تڑکے ای؟ او میں کہندا سی تایا بئی اپنا پچھے کنا کو گوشت آ ایہدے؟ ایہدے پچھے تاں مینوں پتا نئیں۔ ایہدے پچھے کی نانکے دادکیوں پچھن ڈیا، پچھے کنا گوشت آ؟ ایہدے چ پچھ کنا۔ ایہو ای پچھی دا ہوندا تایا، ایداں ای پچھی دا، وپاریاں والا حساب پچھی دا وا۔ میں پچھیا بئی کنا کو گوشت نکل آؤ ایہدے چوں۔ ایہہ تاں جدوں نکلو گا پتا لگنا۔ ماشاءاللہ۔ نئیں نئیں، اوہ توں چیک نئیں کیتا ایں کر کے، ایں کر کے؟ او کی ایں کر کے چیک؟ ایں کر کے چیک نئیں کردا؟ توں اوہدے کولوں گوشت لینا وا کہ توں مطلب ایں ایں کراؤن ڈیا وا؟ تایا، ایہدے پچھے اوہ کسے نے لگدا ٹپے بھر لئے وچوں، ویکھ تاں کئی دا ٹپا بھریا، اوہ خالی ہو گئیاں وکھیاں۔ اوئے اوہ گرمی دی وجہ نال لسا ہویا ای آ۔ وے بہہ جا، بہہ جا، بہہ جا۔ اوہ ہوئے مداری۔ دیکھیا گل مندا ای۔ نئیں بئی، بڑی گل۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، شاباش۔ اینی گل مندا۔ شاباش۔ اولاد نال ودھ کے جدوں پالیا ہووے تاں فیر مننی اگلے نے۔ ایہہ تایا آپ نئیں بیٹھا، ایہہ کمزوری نال بیٹھا۔ حکیم کول آئی میں بکرے نوں میں۔ کمزوری کاہدی، اوہدے پٹھے کھچے گئے۔ حکیم کول نہ لجا ایہنوں، کسے قصائی کول لجا ایہنوں، ہنے کر لوے، عید تک نئیں رہنا تیرے کولے۔ اچھا، ماڑا جیہا ہتھ مار، بانہہ وی یارا۔ میں اک مشورہ دیاں۔ اک منٹ ٹھہر جا یارا فریدا، اک منٹ۔ جی او مٹھیا۔ جی، اوئے گھٹ۔ تایا، اینا بڑا گوشت نہ بھنیں۔ کیہڑا اینا بڑا گوشت تینوں لے دیوے ہنے؟ اک منٹ ٹھہر جا۔ تایا، اک آہ بکرا ہو گیا، اک ہور بکرا لے کے مینوں تاں نیل کر اینا بڑا گوشت۔ تائے نے بکرا کرنا، ٹویوٹا نئیں کرنا بئی اوہدے چوں اینا بڑا گوشت نکل آؤنا۔ میں کہنا قربانی توں کر لا، بکرا کر لا، ایہہ مینوں آلو والیاں ٹکیاں لے دے پنج ست۔ چلو کوئی گل نئیں پتایا، میں باقی ایہہ دس بئی اوہ دوسرا جیہڑا بکرا وا توں دسن ڈیا ساں۔ اوہ گھر بنھیا۔ گھر بنھیا۔ ایہہ قربانی لئی آ۔ اوئے اوئے، آ ویچن واسطے، اوہ قربانی لئی آ۔ اوہ ویچن لئی، ایہہ قربانی لئی۔ اوئے ہوئے، اوئے ایہناں دو، اوئے فریدا، مینوں وی وخت پا تا، دوواں چوں اک ایہہ جیہڑا میں ویچنا وا تے جیہڑا گھر والا اوہدی قربانی کرنی۔ جیہڑا گھر والے دی قربانی نہیں کری دی۔ کیوں؟ گھر والا جی جیہڑا ہوندا وا، سکھاں نال رب دیندا وا۔ اوئے فریدا، میں بکرے دی گل کرن ڈیا، جیہڑا گھر بنھیا۔ توں ہجتاں کرن لگ پیا آؤندا ای۔ چنگے بھلے بیٹھے ای اسیں، میں تے مٹھا۔ مٹھیا، گھٹ۔ اچھا، گھٹ دنا کہ ہن گلا ای گھٹ دواں؟ تایا جی۔ ہاں جی۔ ایہہ رات نوں کنے وجے سوندا؟ ایہہ رات نوں اک انگلش فلم ویکھدا اے ڈیلی، جدوں مک جاندی اوتھے ای سوں جاندا۔ اوہ مینوں دس کے سوندا وا، بے زبان آ، اوتھے جتھے اکھ لگی سوں گیا۔ نہیں تایا، اوداں مینوں ایہہ دس، ایہدے ست حصے کرنے؟ ایہہ نکر دا ویہڑا اے، ایہہ چ دکاناں نکلیاں، ست حصے کرنے؟ اچھا تایا، ویسے کھاندا پیندا کی آ؟ ایہہ پیزا کھاندا۔ کھانا ایہنے کی آ؟ پٹھے کھاندا، ہور کی کھاندا؟ تایا، اک گل دساں؟ ہاں ہاں۔ جو مرضی ہوئی اے، گوشت بھاویں ایہنوں اینا دے دئیں، کھل مینوں دے دئیں یار۔ کی تیرا پڑا پاٹا؟ کھل تینوں دے دیاں میں۔ کسے دے پڑے تک نہیں جائی دا ہوندا، پڑے ساریاں دے سانجھے ہوندے آ۔ شکر آ میں نہیں منگ لئی ہے تایا۔ ایڈی ماڑی گل میرے کول نہیں سی سنی جانی۔ مٹھیا، توں صبر والا جی آ۔ تایا، میری گل سن، نو تیرے منڈے، چھ اوہناں دیاں نونہاں، باقی اوہناں دے بچے، فیر اک جوائی وی توں گھر رکھیا ہویا، فیر وڈی ہمشیرہ وی گھر وا، اینا کو بکرا وارا کھا جاؤ۔ میں ایسے لئی تاں ویچنا وا۔ تایا، بہت سازشی اے، میں تیرا حساب لایا، بہت سازشی اے توں۔ جیہڑے لوک پرانے سن تایا، اج تیکر تسیں لوکاں نے آہ ہن اینے اینے بکریاں تے آ گئے۔ پرانے لوک اونٹاں دیاں، وڈیاں وہڑیاں دیاں قربانیاں کردے سی، ہن تسیں اینے اینے بکریاں تے آ گئے جے۔ اوئے فریدا، ایہہ وی بکرا وڈا ای آ، تسیں اکھاں کھول کے ویکھو ذرا۔ اچھا، آہ لے۔ او میں ایداں نہیں کہندا، ذرا حالات وی ویکھو کی آ ایتھے۔ ملن۔ دوڑ کے حالات ویکھ کے آ یار، باہر کی۔ تایا، ایویں نہ گلاں سنایا کر۔ تایا، مینوں اک گل دس، تایا، کدی جوانی ویلے وہڑا کیتا ہووے، وی تگڑا وہڑا پھڑ لیا ہووے؟ ہائے ہائے، بہت کیتے آ۔ ایہہ اوتھوں کر کے وی بہت ہو سکدے سی۔ کی گل، مطلب بہت دور سیگے اسیں؟ مٹھیا، توں ساڈی جوانی پچھنی، پچھیں اپنی تائی کول۔ تائی the number ہے تیرے کول؟ پتہ نہیں، میں تاں ویسے اک دو واری ملیا، میں نمبر نہیں لے سکیا۔ میں آہنا پنڈ چ کھلبلی پے گئی، کہندے وی لمبڑاں نے وہڑا لے آندا، وڈا وہڑا۔ اچھا، میں کہیا میں تائی لے آندی، تسیں کھلبلی۔ اوئے حیا کرو، گل سنیا کرو۔ ہاں جی، ہاں جی، فیر؟ مٹھیا، میں وہڑا ویکھیا، وہڑا تیرے نوں وی اینا اچا۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں بئی۔ اوہ کڈا ہونا، 8 فٹ تے میں واں۔ وزن کیتا اوہدا 32 من۔ اوئے، اوہ پنڈ چ ڈائناسور وڑ آیا ہونا وا، کیہڑا؟ خدا دا خوف کر، 32 من تے وزن کنڈے کیتا سی یا ویسے اندازے نال کتے؟ مٹھیا، بہتا تاں نہیں دستا؟ بہت زیادہ دستا تایا۔ ہاں، 5 کلو گھٹ سی۔ 5 کلو، 31 من تے 35 کلو سی وزن۔ 5 کلو وی پا تایا، اوہ دھڑے دا کرن ڈیا دھڑا، اوہ وی پا توں۔ ہاں، دفع مار، پورا 32 من کر توں۔ میں آہنا قصائی نہ لبھے اوہناں نوں۔ ہائے ہائے۔ جیہڑا قصائی آوے ویکھ کے کہوے میں نہیں کرنا۔ کی گل اے؟ اتھرا وہڑا سی تایا؟ میں آہنا فرید، اوہ قابو ای نہ، میں آہنا پوچھ مار کے دو بندے مار تے اوہنے۔ اوئے ہوئے، پوچھ نال بلیڈ بنھے ہونے۔ او نہیں او فریدا، جان بہت سی اوہدے چ۔ اچھا، جان۔ مینوں اوہناں نے سدیا، کہندے تایا وہڑا نہیں قابو آ رہیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ فیر؟ ایہہ اپنی تائی کول پچھیں۔ وہڑا نہیں قابو آ رہیا، قصائی دو نے مار تے پوچھ مار کے، تن مار تے سنگ مار کے، دو مار تے لت مار کے۔ تایا، دوبارہ دسیں ذرا۔ اوئے آہو، جیہڑے دسیا یقین کری دا ہوندا، سیانا بیانا بندہ وا۔ سیانا بیانا بندہ وا۔ تے میں، اوئے توں تاں بہہ جا، مٹھیا گھٹ۔ اوئے اچھا، آہ لے پھڑ۔ مٹھیا توں رک جا نا، تیری تائی نہیں رکدی۔ ایداں گھٹنا اوہنے، میں کہنا ایتھوں موڈھے گھٹ، سر گھٹ۔ تائی نوں ہمیشہ ڈھال تے بٹھا کے رکھیا وی جیہڑی رکدی نہیں سی؟ تائی کی گل سی، اوہ مطلب بنھی ہوندی سی وی رکدی نہیں سی؟ اوئے آہ گل سنو۔ لو جی، وہڑا نہیں قابو آ رہیا فریدا۔ اوئے ہوئے ہوئے۔ میں گیا وہڑے دے سامنے۔ اچھا۔ وہڑے نے میریاں اکھاں دے وچ اکھاں پائیاں۔ اوئے۔ اوئے۔ اکھاں دے وچ اکھاں پا، اپنے ڈیلے کڈھ کے تیری ڈیلیاں چ پا تے۔ میں، او نہیں، اوہ میرے ول گھوری پائی اوہنے۔ اچھا، گھوری پائی۔ میں آہنا وہڑا جدوں میرے سامنے آ گیا، اوہنے میریاں اکھاں چ اکھاں پائیاں۔ اچھا۔ اوہنے مینوں پچھان لیا۔ آ، اوہنے پچھان لیا، تائی دے گھر والا۔ اوئے، دھماں تائی دیاں بئی، دھماں۔ اوئے نہیں او مٹھیا، جدوں اوہنے مینوں پچھانیا، کہندا، تایا توں؟ میں کہیا، اوں ہوں۔ میں کہیا، بہہ جا تھلے۔ بہہ گیا؟ جیویں ایہنوں کہیا، بہہ جا تھلے۔ ہاں، ویکھیا تیرے سامنے بیٹھا۔ نہیں، نہیں، بیٹھا، بیٹھا۔ میں کہیا اوہنوں، تھلے بہہ جا۔ اوہدے وی جوڑ دکھدے سن۔ اوئے گل سن لا فرید، میں اوہنوں کہیا تھلے بہہ جا، کہندا میں نہیں بہنا۔ اچھا، بدتمیز سی نا۔ میں کہیا نہ بہہ۔ تایا، جیہڑی آ ایتھوں گل ہون ڈئی، سانوں اوتھوں وی سمجھ آؤندی آ۔ ایویں ساڈے نا ایویں جھپ جیہا نہ پوا دیا کر، تیری مہربانی آ۔ فریدا، ایہہ تسیں گل سمجھدے نہیں، گل اصل چ پتہ کی آ؟ کی آ؟ میں تہانوں دسن ڈیا، غور کرو۔ یار، کھچے گئے پٹھے ساڈے، ایں نہ کرا دیا کر مینوں، ایں لگدا لاش دیکھن لگے آں۔ میں اوہنوں کہیا بہہ جا، کہندا میں نہیں بہنا۔ میں آلے دوالے ویکھیا، بندے 40 اکٹھے ہو گئے۔ میں گیا، میں جاندیاں نوں انج کر کے، ایں کر کے تھاپی دتی، بہہ گیا۔ اوئے۔ تایا، کوئی نگ نُگ پایا وا؟ نہیں۔ کوئی شے بجی آ؟ تایا، تاں نونہہ ودھیا۔ یا فیر تیرے بھوری بنی آ ہتھ چ۔ او مٹھیا، تیرے فوڑے نکلے آ لگدا مینوں۔ اچھا۔ اچھا، فیر؟ بس جدوں بہہ گیا، میں کہیا فیر او چھری، میں اک ہور ویہڑا کر کے آیا۔ اچھا، تسیں اوہنوں بٹھا کے تے فیر نکل گئے اوتھوں؟ آہو، میں بندے نوں کہیا، میں کہیا فیر او چھری کوئی گل رولا بنے، مینوں تسیں بلا لیو فیر۔ بس فیر دیکھ لیا، میری وجہ نال، ہاں، میری وجہ نال اوہ ویہڑا قابو آیا، نہیں سی آؤندا۔ نالے جیہڑا بھائی تائی بھائی والا ہووے، لوکی اوہدی گل مندے آ۔ ہائے ہائے ہائے، تائیاں دے دکھ وکھرے۔ تایا، بو آؤن ڈئی بکرے کوں، پتہ نہیں تیرے کوں آؤن ڈئی کہ بکرے کوں آؤن ڈئی۔ میں باڈی سپرے لے دیاں ایہنوں۔ بو آؤن ڈئی بکریاں کوں، بو ای بو نہیں ہوندی۔ اوہ پٹھا دتھا ہوندا ذرا، مینگن بازی ہوندی گانہہ پچھانہہ، اوہ ذرا ہلکی جیہی، ہاں، سمجھیا کرو۔ توں پاگل آ؟ قربانی دے جانور اللہ دی راہ تے ذبح ہونا، اوہ چوں بو کداں آ سکدی اے؟ مٹھیا، توں کوئی خطرناک گل کیتی اے؟ نہیں، نہیں، خیر نہیں۔ تایا، کدی توں ہتھ ای کیتا؟ توں ای ہو۔ توں وی آ جا، کیہڑا کوئی ایڈی گل ہیگی آ، آ جا۔ اوئے ہتھ ای بہت کیتے میں۔ میں مٹھیا اک دفعہ ہتھ ای کیتا۔ گل سن لے، آہ کی کیتا؟ میں آہنا اوہدی میں کھل لاہی، جدوں اوہنوں میں چاک کیتا، اندروں نکلیا اک صندوق۔ چاک کیتا اوہنوں، مطلب پہلوں چاک لایا اوہنوں؟ او نہیں اوئے، اوتھوں جدوں میں کھولیا اوہدا اندر پیٹا۔ ایہہ میں انج ہتھ پا کے انج کیتا، اندر دیکھیا اک صندوق ایڈا سارا۔ ہاتھی دے پیٹ دے اندر؟ اوئے ہوئے مٹھیا، کتے لنگھیا ہونا، کتے سُنڈ نہ سٹ لیا ہونا اوہنے۔ اچھا تایا، تے فیر ہاتھی جیہڑا توں ایں کر کے صندوق پھولیا وچوں؟ او نہیں او، میں ہاتھی کھولیا، صندوق تے اوہدے اندر ہی۔ یار، صندوق اوہدے اندر کداں؟ ہاتھی نے گیلری پائی ہوئی سی؟ اوئے، اوہنے سُنڈ نہ کتے سٹ لیا ہونا، طاقتور جوان آ۔ او ہاں، فیر اودوں ہاتھی جاندے سی نا ویاہواں تے ٹرنک لے کے۔ ہاں، شاباش، شاباش، شاباش۔ پاگل ہو گیا یار، صندوق وا۔ اوہ ہاتھی نے کتے کوئی دکان پائی سی اوہ نگاں نُگاں دی۔ ہاں۔ او نہیں او بھلیا، کوئی کہندا تایا مینوں ایہدا گوشت دے، کوئی کہندا ایہدے پاوے دے، اک کہندا کھل دے۔ اک سی سیانا، مینوں کہندا تایا سُنڈ دے۔ توں فیر سُنڈ ای دتی ہونی۔ او میں اوہنوں کہیا، میں کہیا ایہنوں چھڈ دے، مینوں آپ چاہیدی اے، میرا نالی دا پیپ ٹٹا سی۔ اچھا۔ میں فیر اوہدے نالی دے پیپ چ پا کے تے پانی دی نکاسی والا سسٹم سدھ کرتا۔ ہاں، نہیں، اودوں دی لگی آ ماشاءاللہ نا، ہاں۔ اوہ سُنڈ ای پئی آ تہاڈے گھر دے باہر۔ ہاتھی مینوں پتہ لگا بھاری چدر دا سی، سُنڈ ہلے تک گلی نہیں آیا اوتھوں۔ ہاں۔ تے سانوں پتہ لگا توں سُنڈ تھانی کنے سال چن وی ویکھدا رہیا واں۔ او کوئی آ کری ہوندی، میں کیہڑے چن ویکھدا، سُنڈ ہی اوسے ٹائم۔ نہیں، تائے نے اوہ سُنڈ جیہڑی آ نا، 1 ٹو 5 دا سلنسر بنوایا سی اوہدا، ہے نا تایا؟ ہاں۔ تایا، لیاندا کتھوں آ؟ ایہہ باٹا والیاں توں لیاندا، اوہ منڈیوں لیاندا، ہور کتھوں لے کے آؤنا سی؟ اوئے، تایا، سول گل نہ کریا کر یار، تیری مہربانی۔ تایا، تے فیر سنگ تدے دے سول دے بنے ہوئے آ نا، PPR دے۔ تے بکرا وی بہت سول یار۔ بہت سول آ تایا۔ جے ہش پپی دا بکرا ہوندا تاں ہن نوں ویکھیں اٹھ کے آپ کھلوتا ہونا۔ میں فریدا ریجھاں نال پالیا ای ایہنوں۔ ریجھاں نال کاہتوں پالیا یار؟ پٹھیاں نال پالدے بکرے، ریجھاں نال کون پالدے؟ اوئے اوہی ہوندا ای کہ اچھی سیوا کرنی، کوئی دانا پانی، کوئی پیڑے کھوائے آ میں۔ ایہدے دند ویکھے توں، پورے آ؟ وی توں ایہنوں گڈیریاں لے کے دینیاں؟ پر مٹھیا، ایہہ توں پتہ ای نہیں ایہدے فنکشن کنے آ ایہدے۔ فنکشن کی اے، دس دے مینوں، نائٹ موڈ تے وی ہو جاندا اے۔ تایا، ویسے چکی دنبے دا کی فائدہ؟ آہو تایا، ایداں ای چکی لیاؤندا توں۔ او فریدا، جیہڑا گھر میرے کول، اوہ چکی دنبا ای آ، جیہڑا بنھیا میں۔ اچھا۔ اوئے، اوہ چکی دنبا ای آ، اوہدی جیہڑی چکی نہیں، ہاں۔ اوہ چ تائے نے تھوڑا چیرا دتا تے اوہ چ پیسے جوڑدا ای۔ تایا، جیہڑا چکی دنبا ہوندا وا، ہاں۔ اوہدے جیہڑے مگر ہوندی آ، اوہنوں چکی کیوں کہندے آ؟ کیونکہ اوہنوں چکی پھردا نا دنبا، اوہنوں تاں چکی کہندے آ۔ تایا جی، چکی دے کی فائدے آ؟ اوہدے بہت فائدے آ فریدا۔ اوئے یار، توں کتے بڈھا نہ ہوویں تاں مینوں۔ اوئے، اوتھوں وی تاں تایا دس سکدا سا۔ فریدا، آہ سنو ذرا، میں تہانوں گل دسنا چکی دی۔ تسیں سری لنکا دا صدر دا مینوں فون آ گیا، کہندا، "تایا، میرا سر بہت درد کردا ای۔" سری لنکا دے صدر دا؟ تینوں پتہ فیر فریدا۔ اینے تعلقات؟ مینوں کہندا، "تایا۔" تائی دی وجہ توں۔ اچھا۔ او کوئی حیا کرو۔ وزارت ہونی فیر کوئی۔ کہندا، "تایا، میرا سر بڑا درد کردا ای۔" میں اوہنوں فریدا ایتھوں اک دنبہ لیا، اوہدی میں چکی پالش کر کے، خالی کر کے، اوہنوں ہلکا جیہا روغن کر کے اوہنوں میں بھیج تا اوہنوں سری لنکا۔ اچھا۔ کہندا ہیلمٹ بنا لا۔ میں کہیا اوہنوں سر تے لے لا، اتوں چٹی ٹیپ لپیٹ لا، 7 دن کر، ساری زندگی اوہدا سر نہیں دکھیا۔ اوہ ٹٹ جانا ای اوئے، ٹٹ جانا ای۔ خدا دا ناں تایا، کوئی سدھی گل کریا کر۔ میں عزت دی جگہ کر کے، تیرا قسم اے، تیری عزت دی جگہ بھن دینی ہن۔ او تسیں کوئی سیانے دیاں گلاں نوں غور کریا کرو، ایہہ مڑ سیانے لبھدے نہیں ہیگے۔ اچھا تایا، چکی دا کوئی فائدہ ہور دس دے۔ ہور کوئی فائدے چکی دے، تاکہ سانوں ساڈے ذہن چ 8-10 فائدے ہون گے نا، سانوں پتا لگ جو کہ یار اسیں ایہہ کرنا ای آ۔ مینوں کی یاد کرا تا فریدا کہ میں پنڈوں آؤن ڈیا۔ اچھا۔ تائی تیری آہندی مٹھو جی۔ تہانوں؟ اوئے آہو، مینوں ای آہندی اے مٹھو جی، پیار نال آہندی تیری تائی۔ نہیں، اوہ مٹھو بٹا کہندی ہونی اے تینوں۔ اوہ نہیں وی تدے نہیں نا۔ اوہ کہندی، مٹھو جی، ہاں، مینوں کانٹے کرا دیو۔ کانٹے کرا دو۔ میں کہیا، اچھا۔ چھری کانٹے کرا دو، چھری کانٹے۔ اوئے نہیں او مٹھیا، کانٹے کناں چ جیہڑے پائی دے۔ وزن کانٹے۔ ہاں۔ میں گیا شہر سنیارے دے کول، میں کانٹے لئے، نال لیا اک چکی دنبہ۔ میں واپس آؤندیاں مینوں ہنیرا ہو گیا راہ چ، بندے میرے لگے چھ مگر۔ اوئے۔ میں آہنا جدوں بندے میرے لاگے پہنچن لگے، میں سارا زیور اکٹھا کر کے چکی نوں چیرا دے کے وچ میں لکو تا۔ ڈاکو مینوں کہندے، تایا تلاشی دے۔ میں اوہناں نوں کہیا، میں کہیا، میں مزدور آدمی آں۔ تایا، مینوں جے ست قتل معاف ہوندے نا، تے میں تینوں ست واری مارنا سی اس گل۔ اچھا تایا جی، عمر کافی ہو گئی تہاڈی، نک چ وی چٹے آئے ہوئے آ۔ تایا جی، ایہنوں کتے سیر کراؤ۔ مری بھیج دیاں ایہنوں سیر۔ آپ وی چل جیو، خیر ہووے تہاڈی نال۔ اینی فیسلٹیاں کتھوں آ گئیاں؟ اوہنوں پٹھے تسیں پاؤن نہیں ڈئے، وچارا بھکھ نال مار تا۔ تایا، گل نبیڑ، اک گل دساں۔ دس فریدا۔ تایا، اسیں اودوں دے بیٹھے تیرے نال شغل لگے سی۔ ہائے۔ میں تیرے نال گل اک سودے دی کرن لگا واں۔ تایا، آہ بکرا جیہڑا وا، اوداں وی تے کتے کسے شے تھلے آ کے جا پینا وا۔ اوئے، میں ویچنا فریدا، کوئی حیا کرو۔ اوہ ویچنا ای آ، ایہنوں میں کہندا میں ایہہ سانوں دے دے۔ تایا، ایہنوں دے دے۔ کنے پیسے دیو گے؟ اگر تسیں ایتھے کھلو کے پچھ لیندے کنے پیسے دیو گے، اسیں 1000 گھٹ دینا سیگا؟ او میں نا، آپس دی گل اے، آپس دے وچ رہ جوے۔ پچھے بڑا کتے 10,000 دا مجمع وا۔ تایا، جنے کہیں گا۔ تیرا ٹک لوا دیواں؟ ایہنوں وی ٹک لواؤنا ای؟ آ پیسیاں نوں، سودے نوں۔ ایہنوں بیٹے ٹک لگیا، سارا چو جانا، میں تینوں دس تا۔ نالے احتیاطاً سن لا تایا، ایہہ لمے پا کے اتوں ٹائر لنگھاؤنا نا ڈنڈی توں۔ او کوئی حیا کر مٹھیا۔ تایا، تیرے نال ٹک لئیے گل۔ تیرا جیہڑا میرا سودا بن جاندا نا جے دا، تے مینوں دے دے، توں منگنا کنا؟ روپیہ 30,000 دے دے۔ 30,000؟ تایا جی، بکرا اسیں لے لیندے آں، روپیہ تہانوں 30 دیاں گے، لیکن ایہنوں پاؤنا کی آ؟ تولے دی انگوٹھی پا دئیں ایہنوں۔ او پٹھے پاؤنے آ ایہنوں، ہور کی پاؤنا؟ رکھنا کتھے تایا ایہنوں؟ ایہنوں پی سی ہوٹل چ رکھنا ای۔ او گھر کتے بنھ چھڈیو، قربانی کرو، موجاں کرو۔ تسیں تاں اٹھو ایتھوں، اٹھو، میرا سر کھائی جاندے، اٹھو، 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 چلو۔ او میری گل تے سن لے۔ او اٹھو، میں نا، اٹھو۔ چل چل، میں تیرے نال 30 دے، میری گل تے سن لے۔ اٹھ، اٹھ، اٹھ۔ اچھا، اچھا، تایا جی۔